کر، رب دا شکریہ ادا کریا کر۔ اللہ نے تینوں اپنے سامنے جھکن والا بنایا ہے، اللہ نے تینوں اپنا پجاری بنایا ہے، غیر دے سامنے جھکن دی توفیق نہیں دیتی۔ چھڈو انہاں تعویذ داکیاں تے توکل کرنا، اے جناب تعویذاں تے توکل کرنا چھڈ دیو۔ تعویذ نال نہ شفا مل سکتی ہے، تعویذ نال نہ پتر مل سکتا ہے، تعویذ نال جناب نہ اولاد مل سکتی ہے، بلکہ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ تعویذ لٹکا لیندا گلے اندر، بازو تے بن لیندا، لک تے جناب بن لیندا، جڑا بندہ تعویذ لٹکا لیندا او شرک کردا، شرک دا اللہ فرماندے نے ان الشرک لظلم عظیم، شرک بہت وڈا ظلم ہے۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ واجب الاحترام اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین حضرات موقع مناسبت دے حوالے نال محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اعلان نبوت تو پہلے دے حالات تواڈے سامنے رکھنا چاہنا۔
بڑا طویل موضوع ہے، لیکن اشارتاً میں یہ بات کراਂگا کہ دورہ جاہلیت دے حالات اعلان نبوت صلی اللہ علیہ وسلم تو پہلے سب تو بڑا جرم، بڑا گناہ پوری کائنات دے مالک نو چھڑ کے بتاں دی پوجا کیتی جاندی، لکڑ دے بت بنائے جاندے، پتھراں دیاں مورتیاں تیار کیتیاں جاندیاں، خود بنا کے خود کاڑ کے تے انہوں نام دیتا جاندہ کہ یہ ساڈا خدا ہے معاذ اللہ۔ اتنی جہالت، اپنے ہاتھ نال بت بنا کے آندے سن کہ ساڈے نفع اور نقصان دا مالک ہی ہے۔ دورہ جہلیت دی ہر بندے دا بت علیحدہ سی، ہر مرد دا ہر عورت دا بت جیڑا سی جدا جدا سی۔ باپ دا بت علیحدہ، ماں دا بت سی پوجن واسطے وہ علیحدہ، بیٹے دا بت تے خدا علیحدہ، بیٹی دا خدا علیحدہ۔ تے علیحدہ علیحدہ بت بنان تو بعد انہاں دا نظریہ ہوندا سی اے فلانا بت جیڑا ہے اے ساڈے نفع دا مالک ہے، اور فلان جڑا بت ہے ساڈے نقصان دا مالک ہے، اے فلان جڑا ہے اے بیٹے دیندا ہے تے اے فلان بت جڑا ہے بیٹیاں دیندا ہے۔ علیحدہ علیحدہ نام رکھے جاندے، اے شفاواں عطا کردا ہے جی۔ بت پرستی عروج تے سی، ایتھے ہی بس نہیں، انہاں جاہل لوگاں نے بیت اللہ دے اندر 360 بت رکھے سن پوجن واسطے۔ بیت اللہ اللہ دا گھر، کعبۃ اللہ جتھے پوری دنیا دے لوگ آن کے جھکدے نے تے کدے سامنے؟ اللہ نے۔ اس بیت اللہ دے اندر انہاں جاہل لوگاں نے 360 بت رکھ کے تے انہاں نو سجدہ کر دے، انہاں نو رکوع کر دے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلے، نبوت علیہ السلام تو اعلان تو پہلے جہالت ہی جہالت ہے، اندھیرا ہی اندھیرا ہے۔ کتھوں تک جہالت؟ آئیے رب العالمین دا قرآن اعلان فرما رہے، اللہ فرماندے نے اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دے ہو، فرمایا لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
اللہ ذوالجلال والاکرام نے اے نام دنیا والیاں دے انساناں دے وچوں محبوب علیہ السلام نو مبعوث فرما کے تے مومناں دے احسان فرما دیتا ہے۔ میرے آقا علیہ السلام اے جناب تزکیہ نفس کرنے واسطے آئے۔ میرے آقا علیہ السلام تم سلام دا دنیا تے مبعوث ہونا اے جناب باعث رحمت ہے، اور میرے آقا علیہ السلام پوری کائنات واسطے رحمت بن کے آئے نے۔ میں جڑی گل کرنا چاہنا وا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے آمد تو پہلے جہالت گمراہی ہی گمراہی سی۔ حضرات اتنی جہالت ہے کہ اس دور دے اندر اولاد دا کوئی جناب جڑی عورت ہے او دا کوئی مقام تے مرتبہ نہیں سی۔ اسلام آن تو پہلے نبی دے نبوت تو اعلان کرن تو پہلے جناب اسلام تو پہلے عورت دا کوئی مقام تے عزت نہیں سی، کوئی وقار نہیں سی۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، ایسی جہالت سی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اعلان نبوت تو پہلے عورت نو حقیر جانیا جاندا، عورت نو کوئی عزت نہ دیتی جاندی۔ جس گھر دے اندر بچی جوان ہو جاندی، جس گھر دے اندر بیٹی جوان ہو جاندی، سونےو گل سنیا جے تیار نال میرے آقا دی آمد تو پہلے اعلان نبوت تو پہلے کسے دی بیٹی جدوں جوان ہو جاندی نا او دے گھر تے مکان دی چھت تے جناب جھنڈی لگا دیتی جاندی، او دے تے جناب کپڑا ٹنگ دیتا جاندا کہ لوگ سمجھن کہ اس گھر دے اندر بیٹی جوان ہو گئی ہے، اس گھر دے اندر جناب اینا دی لڑکی جوان ہو گئی ہے۔ اللہ میری توبہ، ایسا غیرت دا جنازہ اٹھیا ہوئے ہے، کوئی غیرت نہیں، کوئی حیا کوئی نہیں۔ اوتھے جناب گھر دے اندر باپ بھی موجود ہے، بیٹا بھی موجود ہے، اس بہن دا بھائی بھی موجود ہے، کوئی غیرت نہیں، کوئی شرم نام دی بات نہیں۔ اے جناب جھنڈا کیوں ٹنگے ہے کہ اینا دی بیٹی جوان ہو گئی ہے، اے جھنڈا کپڑا کیوں لٹکایا ہے کہ اے دی فلانے دی بہن جوان ہو گئی ہے۔ اللہ میری توبہ، ذرا محاسبہ کرنا، ذرا معاشرے نظر دوڑانا۔ ایتھے کسے دے جناب اینج جھنڈا لگایا جائے، انہوں دسیا جائے کہ اس وجہ تو جھنڈا لگایا گیا ہے تے معاشرے دا گھر والیاں دا ہی نہیں بلکہ پورے معاشرے دا، پورے علاقے دا ہی سر نیواں ہو جائے گا۔ یار اتنی بے غیرتی، بے حیائی، اللہ میری توبہ، یہ بہت بڑی جہالت کہ بیٹی جوان ہو گئی ہے جی تے جناب کپڑا ٹنگ دیو، ایسے جناب جھنڈا لگا دیو، لوگانوں پتہ لگ جائے۔ اللہ میری توبہ، اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آمد تو پہلے دی بات اتنی جہالت ہے، وہ ایسے بات نو قرآن کہہ رہے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، گمراہی دے اندر، واضح گمراہی دے اندر لوگ سن۔ اللہ اکبر، اللہ نہیں سمجھے تے جڑا میں ابتدا اندر بات کی تھی ہے کہ بت پرستی عروج تے رب نو چھڑ کے غیر دے سامنے جھکنا، رب نو چھڑ کے غیر دے سامنے سجدہ ریز ہونا۔ اللہ اللہ بت پرستی کس طرح سی؟ اللہ اکبر، اللہ میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ
اللہ علیہ وسلم دی آمد تو پہلے اس طرح دی جہالت دے اندر لوگ ڈوبے سن۔ ایک دن نا انج ویکھیا ایک آدمی ہے، انہیں بت بنایا ہوا ہے، انہیں اپنا خدا بنایا ہوا ہے، انہیں اپنا الہ بنایا ہوا ہے جی۔ اے وعدے گھاٹے دا مالک میرا فلاں بت ہے۔ ایک دن وقت گزریا، انہوں بھوک لگ گئی ہے، کھانے دی بڑی اشد ضرورت پیش آ گئی ہے، انہوں بھوک بڑی لگی ہے، لیکن اے دے ہاتھ دے اندر جناب گھیو دا پیڑا سی، مکھن دا پیڑا اے دے ہاتھ دے اندر ہے، تے انہوں بھوک بڑی لگی ہے۔ ایک اللہ والا قریب کھڑا ہے، انہوں اے آندہ یار بھوکی بڑی لگی ہے، کھان نو شے کوئی نہیں۔ وہ اللہ والا آندہ یار کیویں دی گل کرنا، تیرے ہاتھ دے اندر اے مکھن دا پیڑ ہے، بھوک لگی ہے تے اینو کھا لے۔ آندہ نہیں اینو نہیں کھانا، میں منت منگی ہے، اے تے میرے اس بت دا مکھن ہے، اے فلاں بت دا میرا اے مکھن، میں تے منت منگی ہے، اے میں اپنے الہ نو دینا، میں کھانا میں آخے نہیں کھانا۔ اللہ اکبر، اے دے ہاتھ دے اندر کیوں دا بیڑا، وہ اللہ والا آندہ کھا لے تینوں جو بھوک لگی ہے۔ آندہ نہیں میں منت منگی ہوئی ہے، اپنے الہ نو جا کے دیواں گا، اپنے خدا نو جا کے دیواں گا، میرے تے اے چیز حرام ہے، میں کھانا نہیں۔ اللہ اکبر، اللہ آپ بھوکھے تے ہاتھ دے اندر مکھن ہے، جڑا لکڑ دم خدا بنایا سی نا، جڑا پتھر دا الہ بنایا سی، او دے کل جا کے رکھ کے آ جاندہ ہے۔ جدوں واپسی لوٹے ہے، او جہالت ہی جہالت، ایک پیڑا جناب اس بت دے کو رکھ کے آیا، آندہ ہے خدا جی اے لو میں جڑی منت منگی سی پوری کر چلے آجا، تسی اپنا جڑا کیوں ہے اپنا سنبھال لو۔ رکھ کے واپس لوٹے ہے، اس اللہ والے نے ویکھے ہے کہ مکھن دا پیڑا ایک کتا کھا رہے سی، کتے دا بچہ کھا رہے ہے، آپ نو کھانا نصیب نہیں۔ جہالت دیکھیے، میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے، نبوت علیہ السلام دے اعلان کرن تو پہلے ایسی جہالت، بھوک لگی ہے تے جناب بت دی پوجا، اور بت دے جناب انی قدر کردے نے، عزت کردے نے، تکریم کردے نے۔ اللہ اکبر، کیوں دا پیڑا جی میں منت منگی ہے، میں نہیں کھا سکتا، اگر میں کھا لیا تے میرے خدا نے میری لات توڑ دینی ہے، یا میرا بازو توڑ دینا ہے، یا اور کوئی نقصان کر دینا ہے۔ توبہ اللہ میری توبہ۔ او انج اونا بتاں نو پوج دے سن کہ جویں آج دا مسلمان رب نو پوجدا ہے، لیکن آج دا مسلمان اپنے حقیقی مالک نو اونج نہیں پوجدا، جویں او اپنے مورتیاں نو پوجیا کر دے، جویں اپنے پتھر دے الہاں نو پوجیا کر دے سن۔ آج دا مسلمان بھی ہے، اے یقین بھی رکھ دے وعدے گھاٹے دا مالک اللہ ہے، تے پھر بھی او دے رب تو ڈردا نہیں، رحمان دا خوف نہیں دل اندر پیدا کردا۔ اے بھی یقین ہے کہ سارا کچھ اللہ کردا ہے، لیکن اینو اے جناب ڈر نہیں، خوف نہیں کہ میں او دے سامنے جھکنا بھی ہے، میں او دے سامنے عبادت کرنی ہے، اے کدے نہیں سوچیا۔ اے آج دا مسلمان ہے، او پتھر دے مورتیاں نو انج پوج دے سن، اونا دی اتنی عزت تے تکریم کر دے۔ آج دا مسلمان حقیقی مالک نو اونج نہیں پوجدا تے اونج نہیں عزت کردا۔ اللہ اللہ ساڑھے اندر بھی انج دیاں باتاں پائیاں جا رہیاں نے، دعا کرو اللہ صحیح معنی اندر رب دی عبادت کرنے والا بنا دے۔ اللہ اللہ، اے سی نا بت دا پجاری، رب فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا
اللہ سونے تواڈے دنیا تے رسول بنن تو پہلے اعلان نبوت تو پہلے جہالت ہی جہالت اندھیرا ہی اندھیرا لوگ رحمان نو چھڈ کے لکڑاں دیاں مورتیاں کے سجدے کر دے لوگ رحمان نو چھڈ کے پتھراں دے بنائے خداواں نو چک دے تے رکوع کر دے تے سجدے کر دے اللہ اللہ میرے بھائی میرے برادر اسی طرح ایک اور آدمی ہے انہیں جناب اپنا الہ بنایا لکڑ دے یا پتھر دے انہیں اپنا الہ بنایا اپنا خدا بنایا ہویا انج اونچی جگہ تے بناؤ سنگار کر کے انہوں کھڑیاں کیتا ہویا تے روزانہ آ کے اس اپنے خدا نو پوجدا ہے روزانہ آ کے اس پتھر دی مورتی نو آن کے سجدے تے رکوع کر دے کہ کوئی پریشانی آ جاندی تے آن کے او دے سامنے جھک جاندا انہوں آندا تو خدا ہے میری پریشانی دور کر دے تو خدا ہے میری حفاظت کرنا اے روزانہ او دی پوجا پاٹ کریا کردا ایک آدمی ہے اللہ والا ہے اے آندہ جی یار اے پتھر دے اے مورتیاں کچھ نہیں کر دیاں انہوں کیوں تو سجدے کرنا ہے اے دے کولوں کیوں پتر دا سوال کرنا ہے اے پتھر کولوں کیوں اولاد دا سوال کرنا ہے کیوں بیماری تو شفا دم اے دے کولوں سوال کرنا ہے اے دے پتھر اے تے ایک لکڑی ہے اے تیرے کاسے جوگا نہیں آندہ نانا میرے الہ دی تو توہین نہ کر میرے خدا دی توہین نہ کر لہذا میں ایدہ پورا ایکشن لے لوانگا اے آندہ نانا یار تو میرا دوست ہے تو میرا پہلی ہے میں تیرا خیر خواہاں اینا مورتیاں نو چھڑ کے تے عرش والے رب دا پجاری بن جا اس مورتیاں نو چھڑ دے ایک کاسے جو کہ کوئی نہیں اے پھر بھی انہوں پوجی جا رہے ہیں اس اللہ والے نو غصہ آیا ایدہ او پتھر دا علاج چکے آتے گندی نالی چو سوٹایا گندے پانی دے اندر سوٹایا جدو دوسرے دن آیا نا پوجا پاٹ کرنے واسطے انہوں سجدے تے رکوع کرنے واسطے آیا ویکیا کہ یہ الہی کوئی نہیں اے دے رنگ اڑ گیا ہوش آواز گم کر بیٹھا اے کی ہو گیا میرا الہ پتہ نہیں کدھر چلا گیا میرا رب پتہ نہیں کدھر چلا گیا آج دے مسلمان بھی اے جناب انج دا یقین تویزاں تے رکھن لگ گئے اے کون ہے جی اہل الحدیث ہے انہیں جناب داڑھی رکھی ہے ماشاءاللہ چنگی بھلی تے تویز اپنے بازو تے بنے ہیں یا گلے دے اندر جناب تویز لٹکایا ہے ایک کون ہے جی ہے وہابی ہے لیکن تویزاں تے یقین رکھی پھرد ہے ایک کون ہے جی اے جناب اہل الحدیث ہے لیکن جناب بابیاں کول بھی جا کے تویز تے مٹی پڑا کے لیا اونا ایسے بابیاں کول کہ جنہ کدے ناتا کوئی نہیں ایسے بابیاں کول جنہ کدے جناب نماز نہیں پڑھی اونا کو جا کے تویز لے کے آ جانے آج دیاں ماما بہناں بھی انج کر دیاں نے پتر نو سکون نہیں آؤندا رات ساری روندہ رہندہ کی کریے جی فلانے کل چلے جاؤ او تویز پڑھ دے تے جناب او بچے دے گلے اندر لٹکا لے آج تے بچہ ساری رات ہی ستا رہے گا انج دا یقین ساڑیاں ماما بہناں دے بن گیا انج دے توکل بن گئے اور سونے گل سنے جے اے بھی ایک جہالت اے بھی ایک جرم تے گناہ ہے گل سنے جے اے جناب اللہ والے نے چکیا بت تے گندے نالے دے اندر سٹ دیتا ہے اے پریشان تے غم صدا دوڑیا پھر دے اور کی ہو گیا یہ میرا خدا کسے نے گم کر دیتا ہے خدا تے گم ہو گیا ہے خدا ہے رب تے ہے کرنی درنی آلہ تے گم ہو گیا اللہ اکبر اللہ اینا دی عقل ویکھ لو ذرا غور کرنا مشرکہ دی ویسے ہی ماتمہاری ہوندی ہے کوئی سمجھ نہیں آتی انہاں نو ہے الہ تے اکھے گم ہو گیا اے لب دا پھردا لبیا کتوں جتھے سارے علاقے دے گند کٹھا ہوندا ہے اس گندے نالے چو لبیا انہیں چکیا دھوتا تے صاف کر کے
دوبارہ کھڑیاں کر کے پھر پوچھن لگ گئے آئے جہالت دی اخیر ہو گئی تے دوسرے دن پھر اسے اللہ والے نے چکیا تے کتے اور سٹ دیتا ہے پھر پریشان تے غم زدہ ہے اے آیا نا تے ویکھیا اج پھر الہ کوئی نہیں میرا رب کوئی نہیں وہ تو میری حفاظت کردا ہے تے او آپ ہی کوئی ہور ہی چک کے لے جاندا ہے خیر انہیں جناب آکھیا چلو اپنے الہ دی میں خود مدد کراں کیویں تلوار چکی لیا کے اپنے الہ دے گلے چ لٹکا دیتی تلوار اپنے خدا دے گلے چ لٹکا کے آندا لے ایویں تو ہاتھوں خالی سے نا تا ہی وہ وار کر جاندا ہے جڑا بھی ہے ہن میں تینوں تلوار دے چلے ہاں اپنی حفاظت کریں اے چلا گیا جدوں تیسرا دن ہویا تلوار سمیت دی رب والے نے چک کے گندے نالے چ سٹ دیتا ہے تلوار سمیت خدا ہے رب ہے تے جدوں آیا چودھری صاحب غیر دی پوجا کرنے والا بتاں نو سجدے کرنے والا آیا ویکھیا کہ یہ رب کوئی نہیں خدا بھی غیب ہے تے تلوار بھی بولو غیب ویکھیا کہ اسے گندے نالے پہ ہے تے ہیتے جناب کھڑا ہو کے آندا ہے اور تلوار ہوندیاں جیڑا اپنی حفاظت نہیں کر سکدا تے او میری حفاظت کیویں کر سکے گا تلوار ہوندیاں جڑا اپنی حفاظت نہیں کر سکدا تے او میری حفاظت کیویں کرے گا میرے پیغمبر علیہ السلام دا یار آندا ہے میں یار تینوں اے ہوئی سمجھان لگا ساں آ جا مدینے والی سرکار دے کول تے کلمہ پڑھ لے جس رب نے تینوں بنایا او دا پجاری بن جا آن کے میرے پیغمبر علیہ السلام نو آندا سونیا اے ماجرا بنیا میں تے جہالت اندر ڈوبیا رہا اللہ دا واسطہ جے مینوں اپنا کلمہ پڑھا کے مرید بنا لو لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے جہالت اے لوگ رب نو چھڑ کے انج پوجیا کر دے میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے اور سونیا رب نو چھڑ کے غیران نو جناب الہ سمجھ دے تے میرے آقا علیہ السلام دنیا تے آئے تے اعلان نبوت کیتا ہے یہ ہوئی گل میرے پیغمبر سمجھا گئے یہ ہوئی گل ہر نبی سمجھا گیا لوگو اے پتھران دیاں مورتیاں کاسے جوگیاں نہیں اے لکڑاں دیاں مورتیاں کاسے جوگیاں نہیں اوہ ہر نبی نے تو عید دی دعوت دیتی تے ایک رب دا دروازہ کھٹکھٹان دا درستے پیغام دیتا ہے اسے گل نو میں انج کہاں اوہ نبیوں نے توعید ہم کو سکھائی نبیوں نے توعید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ رب دے سوا کوئی داتا نہیں ہے رب دے سوا کوئی داتا نہیں ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے وہ جاہلیت والا دور کنجدہ سی اللہ اکبر اللہ پچھلے جمعے ایک شیخ صاحب نے واقعہ سنایا ہے اللہ اکبر کنجدہ جہالت دیکھنا اخیر دیئے آج دیاں ماں بہنہ تے خوش نصیب نے میری ماں بہن نو عزت ملی اسلام دے آن نال ماں بہن نو وقار ملے دین اسلام دی وجہ تو ماں
بہن نو عزت ملی ہے دین اسلام دی وجہ تو، نہیں تے دورہ جہلیت اندر ماما بہناں دا حال کنج دا سی، کیویں دا سلوک لوگ کریا کر دے۔ اللہ اکبر اللہ، میرے سین اندر نہیں سی لیکن انہاں واقعہ بڑا باسند انہاں واقعہ سنایا تے میں بڑا حیران ہویا سن گئے۔ دورہ جہلیت دا واقعہ، ماؤں اور بہنوں غور کرے آجے، تسی ایمان کرو دین اسلام آیا تو آڈے کول، مان کریا کرو کہ اللہ نے عزت دیتی اسلام دی وجہ دو، نہیں تے اونا ماواں اونا عورتاں دا کی حال ہویا کردہ سی، اونا عورتاں دا کی حال سی۔ اللہ اکبر اللہ، جس عورت دا خامد فوت ہو جاندہ، جس عورت دا خامد فوت ہو جاندہ تے جناب ایک مخصوص ایام نے مخصوص دن اونا دے طور طریقے دے مطابق شیخ صاحب دے 10 رہسن کے تقریباً 120 دن یعنی 4 مہینے اگے اس عورت نو کمرے دے اندر بند کر دیتا جاندہ سی، کمرے دے اندر بند کر دیتا جاندہ۔ اللہ اکبر، کھانا بھی ہوتے پینا بھی ہوتے، نہ نہلایا جاندہ سی تے نہ ہی جناب کوئی پکھے دا ہوتے انتظام، کوئی جناب ہوا دا کوئی انتظام نہیں۔ اینا عرصہ اس عورت نو اسے کمرے دے اندر بند کر دیتا جاندہ، پیشاب پخانہ بھی اسے کمرے دے اندر، کھانا پینا بھی ہوتے تے پیشاب پخانہ بھی کمرے دے اندر۔ جرم کی ہے کہ خامن فوت ہو گیا ہے، جرم کی ہویا کہ ایدہ گھر والا فوت ہو گیا ہے۔ جدوں اینے عرصے بعد عورت نو کڈیا جاندہ، ایک گھوڑے یا گدے دے جسم نال اے دے جسم نو ملیا جاندہ، اینا زہر پیدا ہو جاندہ سی کہ اس گدے دا جسم چمڑی بھی اتر کے دور ہو جاندی سی۔ اس طرح دی ضلالت، اس طرح دے بے عزتی کی تی جاندی عورت دی، تے جدوں دین اسلام آیا ہے، میرے پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا نا، فرمایا جس عورت دا خامد فوت ہو جائے 4.25 مہینے باعزت اپنے گھر رہے گی، باعزت گھر رہے گی تے جناب گھر دے اندر رہ کے اپنے خامن دا سوگ منائے گی تے اونا دا اے سی کے کھان پین بھی پیشاب پخانہ بھی کو کمرے اندر۔ اللہ میری توبہ، اے ذرا محاسبہ کرنا، اے جہالت سی عورت نو اینا ذلیل کیتا جاندہ، عورت نو اتنا خار کیتا جاندہ۔ اللہ اکبر، وَإِن قَدُوا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے انج جہالت سی، انج اندھیرا سی، جہالت ہی جہالت سی۔ اللہ اکبر اللہ، میں پڑھیا کرنا میرے آقا صلی اللہ علیہ وسلم دے آمد تو پہلے جہالت ایک اور آیا ہے۔ اے نوجوان میرے پیغمبر علیہ السلام کو لا گیا، آکے اندر محمد کہو صلی اللہ علیہ وسلم جی، تسی اپنا ہاتھ مبارک اگے کرو۔ میرے آقا فرماندے نے 10 پروانے کہنا کی چاہنا ہے، آندہ اللہ دے نبی جی اپنا ہاتھ تے اگے کرو نا۔ میرے آقا علیہ السلام نے ہاتھ مبارک اگے کر لیا، آندہ اللہ دے نبی جی میں تو آڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا وا، تسی میرے آقا ہو، تسی میرے نبی ہو، میں تو آڈا کلمہ پڑھنا چاہنا۔ اے اللہ دے نبی جی ہاتھ مبارک
مبارک اگے کر لیجئے۔ انج میرے پیغمبر نے ہاتھ اگے کیتا ہے، اپنا ہاتھ اتے رکھن لگے آئے تے پیچھے کر لے آزو۔ میرے آقا فرماندے نے خیر دے آئی کی گل ہے، مینوں آکھیا ہے کہ ہاتھ اگے کر، میں اگے ہاتھ کیتا تے تو اپنا ہاتھ پیچھے کر لیا، کی گل کی وجہ ہے؟ اے رون لگ گیا، ساروں کے تاراں سو اکھاں چوں بہن لگ گئے۔ آقا فرماندے نے او پروانیاں داستے صحیح نہ کی کر بیٹھا ہے، کی جرم ہو گیا ہے، کی گناہ ہو گیا ہے؟ ذرا غور کرے آجے جہالت گل اے اپنی زبانوں سنان لگا ہے۔ آندا آقا سونے میں تو آڑے ہاتھ تے بیعت بعد اندر کرانگا، پہلے میرا دکھڑا سن لیو، پہلے میرا جرم سن لیا جے، اگر اے جرم رب مینوں معاف کرے گا تے پھر میں بیعت کرنا چاہنا، پھر میں تو آڑا کلمہ پڑھ لینا وا۔ آقا فرمایا کی جرم ہے، کی گناہ کر کے آئے ہیں؟ آندہ اے اللہ دے نبی جی میں تے بیٹیاں دا قاتل ہاں، میں تے اپنیاں تیاں دا قاتل ہاں۔ میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کی ہویا ہے کہ ایک بیٹی نہیں، دو نہیں، بیٹیاں دا قاتل کنیاں کو قتل کر کے آگے ہیں، نمانیاں تیاں نو اور کنہ کو قتل کی تائی دسنا۔ آندہ سونے میں ایک بیٹی نو قتل نہیں کیتا، بلکہ میرے کار اندر جدوں پہلی بیٹی پیدا ہوئی سی نا تے میں لوگاں دیاں گلاں تو ڈر کے وہ اپنی بیٹی دے گلے تے چھری چلا دیتی۔ دوسری بیٹی پیدا ہوئی، دوسری بیٹی نو بھی قتل کر دیتا ہے۔ آقا سونیاں تیسری بیٹی پیدا ہوئی تے بیٹی نو قتل کر دیتا ہے۔ چوتھی تے پنجویں بیٹی کا جناب پیدا ہوئی تے انہوں بھی میں قتل کر دیتا۔ آقا سونیاں چھٹی بیٹی پیدا ہوئی، میں پھر جناب لوگاں دیاں گلاں تو ڈر رہا کہ لوگ آکھن گے بیٹی والا ہے، لوگ آکھن گے دھی والا ہے تے بیٹی نو آر سمجھے آ جاندہ، بیٹی نو جناب گناہ جس گھر اندر پیدا ہوندی تے گناہ سمجھے آ جاندہ، جرم سمجھے آ جاندہ۔ آقا سونے ستویں بیٹی پیدا ہوئی، میں انہوں بھی قتل کر دیتا، تاکہ اٹھویں نو بھی قتل کیتا تے تو آڑے سامنے اے مجرم کھڑا ہے تے 9 بیٹیاں دا قاتل کھڑا ہے، 9 بیٹیاں دا قاتل تو آڑے سامنے کھڑا ہے۔ سونے پتہ کوئی نہیں سی، اس جرم دا پتہ کوئی نہیں سی، لیکن ہن میں آیا وہاں تے ڈر لگ دے۔ میں تو آڑے غلامہ کولوں بھی سنے ہیں، رب دے قانون قوانین دسے نے، لیکن ہن خوف ہے تے میں تو آڑا کلمہ پڑھنا چاہنا ہاں، لیکن اے دسو اے جرم جیڑا ہے کیا مینوں اللہ معاف کر دے وے گا کہ کوئی نہ؟ کیا جرم میرا معافی دا ہے وے کہ نہیں کہ معاف ہو جائے گا؟ میرے آقا علیہ السلام سنی جاندے نے تے اکھاں چوں آنسو بہائی جاندے نے۔ پاک پیغمبر علیہ السلام روندیاں سسکیاں پردیاں میرے آقا فرماندے نے آن والے ساتھیاں جرم تے بڑا کر آئے ہیں، غلطی تے بڑی کر کے آگے ہیں، گناہ تے بہت وڈا کر کے آگے آئے۔ میرے آقا انہوں آندہ سونے پھر دسو کی حال ہے، کیا کلمہ پڑھن دی برکت نال معافی مل جائے گی کہ نہیں؟ آقا علیہ السلام رو کے فرمایا، آقا فرماندے نے یار جرم تے بڑا ہے لیکن تو کلمہ پڑھ لے، لا علمی چے ہو گیا ہے، رحمان کو لو مسجد معافی منگی، کلمہ پڑھ لے، کلمہ پڑھن دی برکت نال میرا رب پچھلے گناہ معاف کر چھڑ دائے، پچھلے گناہ اللہ معاف کر چھڑ دے۔ انہیں ہاتھ تے بیعت کیتی تے اندہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔
میرے پیغمبر دی آمد تو پہلے اے جہالت لوگاں دے بت جدا جدا سن باپ دا بت علیحدہ سی کہ اے شفاواں دیندا ہے ماں دا بت علیحدہ سی کہ پتر دیندا ہے بیٹے دا بت علیحدہ کہ اے جناب رزق دیندا ہے بیٹی دا بت جدا سی علیحدہ سی اے جناب اولاداں دیندا ہے تے شفاواں عطا کردا ہے توبہ اللہ میرے توبہ حالانکہ رب کی اندر قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد سونے دعا کریا کر رب دا شکریہ ادا کریا کر اللہ نے تینوں اپنے سامنے جھکن والا بنایا ہے اللہ نے تینوں اپنا پجاری بنایا ہے غیر دے سامنے جھکن دی توفیق نہیں دیتی چھڈو انہاں تویز داکیاں تے توکل کرنا اے جناب تویزاں تے توکل کرنا چھڑ دیو تویز نال نہ شفا مل سکتی ہے تویز نال نہ پتر مل سکتا ہے تویز نال جناب نہ اولاد مل سکتی ہے بلکہ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ تویز لٹکا لیندا گلے اندر بازو تے بن لیندا لک تے جناب بن لیندا جڑا بندہ تویز لٹکا لیندا او شرک کردا شرک دا اللہ فرماندے نے ان الشرک لا ظلم عظیم شرک بہت وڈا ظلم ہے تے شرک کرنے والا انسان وہ دی معافی کوئی نہیں اللہ دے قرآن نے دسیا جڑا بندہ شرک کرے اوے جڑا تویز لٹکانا تویز بننا یا تویز نو کھول کے پی لینا اے جناب دنیاوی فائدہ تے کوئی نہیں اخروی نقصان بہت وڈا ہے کہ جڑا بندہ توحید پرست ہے نا تے تویزاں دے پیچھے لگ گیا ہے رب فرماندے نے انہیں آخرت برباد کر لئی تویز تے توکل تے بھروسہ کرنے والے دا ٹکانا جہنم ہے او دی معافی کوئی نہیں ہاں اگر زندگی اندر اپنی حیات اندر رب کو لو معافی مانگ لئی تے اللہ قادر ہے معاف کر چھڑے گا اگر شرک دی حالت اندر تویز بنے ہیں بازو تے گلے لٹکایا ہے مر گیا ایسے حالت اندر شرک تو معافی نہیں مانگ سکیا کہ اللہ معاف کر دے اے موقع نہیں ملیا فوت ہو گیا تے اے دا ٹکانا جہنم ہوئے گا اے اللہ دے قرآن دا فیصلہ ہے کسے مولوی دا فیصلہ نہیں اس واسطے دعا ہے جو سنے ہیں جو سنایا اللہ عمل دی توفیق بخشے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے جہالت ہی جہالت اندھیرا ہی اندھیرا وہ لوگ رب نو چھڑ کے غیراں نو پوجیا کر دے لوگ غیر رب نو چھڑ کے پتھراں دے سامنے سجدہ کریا کر دے لکڑاں دے جناب الہ تے خدا بنا کے انہاں نو پوجیا کر دے تے سونیاں چھوڑیے قبراں مزاراں تے سجدے کرنے ایک اللہ نو سجدہ کر قبراں مزاراں تے سجدہ کرنا حرام ہے سجدہ عرش والے رب نو ہی کرنا چاہیے وہ کوئی ایدا حقدار ہے اللہ دے سامنے جھک جاؤ اللہ دنیا بھی بہتر فرمائے گا آخرت اندر بھی اللہ جنت عطا کر کے نبی دا ساتھ عطا کرے گا دعا ہے جو سنے ہیں سنایا اللہ عمل دی توفیق